دنیا بھر وچ پنجابی بولن اور سمجھن والے دوستاں نوں السلام علیکم۔ میں علی اصغر تاج۔ پیارے دوستو، ساڈا اک ہمسایہ ملک اے ہندوستان۔ کہندے نیں کہ کدی وی کسے وی صورت وچ تسی اپنے ہمسائے نہیں تبدیل کر سکدے۔ جیہڑے تہاڈے ہمسائے ہوندے نیں، ہمیشہ اوہناں نے ہمسائے ای رہنا ہوندا اے نا، اوہ چنگے ہون یا برے ہون، تسی اوہناں نال ای گزارا کرنا ہوندا اے۔ پاکستان دی خوش قسمتی اے کہ ہندوستان دے وچ نریندر مودی دی حکومت آئی، اور جس ویلے نریندر مودی دی حکومت آئی، اوس ویلے آہستہ آہستہ، جس ویلے اپنے پر پرزے اوہنے کڈھنے شروع کیتے، تے فیر ظاہر اے اوہ اک تقریباً 1.5 ارب جیہڑے لوک نیں اوہناں دی ملک اے، ملک دی آبادی اے، بڑا وڈا ملک اے، ایہدے وچ کوئی شک نہیں ہیگی۔ لیکن وقت دے نال نال جیہڑا اوہناں دا جیہڑا رویہ سی اوہناں دی حکومت دا، اوہ ایہو جیہی صورتحال اختیار کر گیا کہ جیہڑے خطے دے ممالک سن، اوہ اوہناں نوں انج ای سمجھن لگ پیا کہ جیویں اوہناں دے ملک دیاں اک کالونیاں ہوندیاں نیں چھوٹیاں چھوٹیاں۔ مثال دے طور تے مالدیپ ہو گیا، بھوٹان ہو گیا، بنگلہ دیش ہو گیا، نیپال ہو گیا، افغانستان ہو گیا، ایران ہو گیا۔ پاکستان نوں تے اوہناں نے کدی کجھ سمجھیا ای نہیں سی ہیگا۔ اور اوہناں دا دعویٰ وی ایسا سی کہ 56 انچ کی چھاتی کے ساتھ جناب چلدے ایس طرح سن کہ جیویں واقعی پتہ لگدا سی کہ اس خطے دا جیہڑا اے بہت وڈا کوئی چودھری اے یا کوئی، بڑی معذرت دے نال، کن ٹوٹا ہوندا اے۔ لیکن فیر ایسے ایسے دعوے وی کرنے شروع کر دتے، اور اک دعویٰ اک ایسا سی کہ جیہنے پاکستان دے جیہڑے لوک سن اور پاکستان دی جیہڑی حکومت سی، اوہنوں سوچن دے اتے مجبور کر دتا کہ اوہنے اک واری دعویٰ کیتا کہ میں دنیا دے وچ پاکستان نوں کلیاں کر دیاں گا، میں بالکل تنہا کر دیاں گا۔ اور اوہ جیہڑی کہانی اے فیر اس جگہ توں شروع ہوئی۔ ایسا ایسا فیر سب توں پہلاں جیہڑی افغانستان دے وچ ہندوستان دی جیہڑی دوست حکومت سی، کرزئی صاحب ہوناں دی، اوہ گئی، تبدیل ہوئی۔ مالدیپ دی حکومت تبدیل ہوئی، بھوٹان دی ہوئی، بنگلہ دیش دی ہوئی، ہن نیپال دی ہوئی۔ ایسے دوران ای فیر اوہناں دے کولوں اک غلطی ایسی ہوئی کہ جیہڑی پاکستان واسطے اک رحمت بن کے ثابت ہوئی کہ اوہناں نے ایسے ای اپنے طاقت دے غرور دے وچ، طاقت دے گھمنڈ دے وچ پاکستان دے اتے حملہ کر دتا، اور خوش قسمتی دے نال پاکستان نوں اپنی طاقت آزمان دا، افواج پاکستان نوں اپنی طاقت آزمان دا موقع مل گیا، جیہڑا کہ کدی وی کسے وی صورت دے وچ میسر نہیں سی آ سکدا۔ اور اوہ جیہڑا وقت سی، اج توں 4 سال پہلاں دا وقت سی، اوہ 4 سال پہلاں دا جیہڑا وقت سی، اوہ ایسا وقت سی کہ پاکستان دی تاریخ دے وچ تسی ویکھیا ہوئے گا کہ اینا ماڑا وقت یا تے 1971 دے وچ آیا ہوئے گا پوری پاکستان دی تاریخ دے وچ، اور یا اس ویلے آیا ہوئے گا جس ویلے پاکستان دے اندروں وی بہت ساریاں آوازاں اٹھ رہیاں سن، یعنی کہ ایہو جیہی گل کرن والیاں دے منہ دے وچ میں کہندا واں خاک ہووے۔ کہندے سن کہ پاکستان اج ڈیفالٹ ہویا، پاکستان کل ڈیفالٹ ہویا، پاکستان پرسوں ڈیفالٹ ہویا، پاکستان دے دو ٹکڑے ہو جان گے، پاکستان دے تن ٹکڑے ہو جان گے، پاکستان دے چار ٹکڑے ہو جان گے۔ اور فیر اللہ تعالیٰ دی مہربانی دے نال پاکستان جیہڑا اے، اوہ آہستہ آہستہ فیر پاکستان نے جیہڑیاں ترقی دیاں منزلاں سن، اوہ طے کرنیاں شروع کر دتیاں۔ رہندی کھہندی جیہڑی کسر سی، اوہ اس ویلے نکل گئی جس ویلے انڈیا نے غلطی کیتی اور پاکستان دے اتے سٹرائیک کیتا، پاکستان دے اتے حملہ کیتا۔ فیر پاکستان نے 3-4 دن دا پہلے انتظار کیتا کہ دنیا دا رد عمل کی ہیگا۔ دنیا دا رد عمل کوئی نہیں سی۔ ٹھیک اے، جیویں غزہ دے وچ دنیا، اوہناں نوں مار پین ڈئی اے، اوہ سمجھدے سن کہ پاکستان نوں وی ایسے طرح ای مار پوے گی۔ اور پاکستان دے کئی دوست ممالک ایسے سن جیہڑے پاکستان نوں ای مشورہ دے رہے سن کہ اسی دنیا دے وچ دوسرا غزہ افورڈ نہیں کر سکدے، لہٰذا جو ہو گیا اے اوہ بہتر ہو گیا اے، تسی ہندوستان نوں کدی وی تسی ایہدا جواب نہ دیو۔ لیکن اللہ تعالیٰ دی ذات نے پاکستان نوں اک اپنی طاقت دے اظہار دا موقع دتا تے اوہناں نے فیر اظہار وی کیتا، اور پاکستان نے جدوں اپنی طاقت دا اظہار کیتا اور ہندوستان نوں اوہدا جواب دتا، تے فیر دنیا نے وی ویکھیا، اور اوہ لوک، اوہ ملک جیہڑے پاکستان اور انڈیا دے جیہڑے اختلافات سن، اوہناں دے وچ بالکل انٹرسٹڈ نہیں سن ہیگے۔ اوہ 4 گھنٹے دی لڑائی توں بعد اوہناں نے خود اعلان کر دتا کہ اسی پاکستان دی تے انڈیا دی آپس دے وچ صلح کروا دتی اے۔ سو گل کرن دا مقصد ایہہ وے کہ جیہڑا بندہ غرور کردا اے، جیہڑا بندہ تکبر کردا اے، اوہدا ہمیشہ جیہڑا سر ہوندا اے، اوہ نیچا ہوندا اے۔ اور نریندر مودی نے ایہہ چیز دا اعلان کر کے بڑے تکبر دا اظہار کیتا سی کہ اسی پاکستان نوں دنیا دے وچ بالکل تنہا کر دیاں گے، اور ایہدے وچ اوہ کافی حد تک کامیاب وی ہو گئے سن۔ لیکن اوہناں دے کولوں غلطی ایہہ ہوئی کہ اوہ اپنے جیہڑے خطے دے ممالک سن، اوہ بالکل انج ہی اوہناں نوں سمجھدے سن کہ جیویں ایہہ بالکل چھوٹے چھوٹے کیڑے مکوڑے ہوندے نیں۔ اور مجال اے کہ اپنے توں جیہڑا کوئی مالدیپ ورگے یا بھوٹان ورگے یا نیپال ورگے یا بنگلہ دیش ورگے یا افغانستان ورگے، ایہہ چھوٹیاں موٹیاں جگہ تے اوہناں نے یاریاں لائیاں ہی نہیں سن۔ اوہناں دیاں یاریاں تے یو کے نال سن، امریکہ نال سن، کینیڈا نال سن۔ اور فیر اوہناں دا اینا جیہڑا جھاکا سی، اوہ کھل گیا سی کہ اوہناں دا دل کردا سی کہ اوہ امریکہ دے وچ جا کے کارروائی کر دیندے سن، اوہناں دا دل کردا سی کہ اوہ کینیڈا دے اندر جا کے کارروائی کر دیندے سن۔ اور اوہناں دا جیہڑا، اگر اوہ چاہندے سن تے اوہ قطر دی جاسوسی کرنی شروع کر دیندے سن، ایران دی جاسوسی کرنی شروع کر دیندے سن، عرب ممالک دی جاسوسی کرنی شروع کر دیندے سن۔ اور الحمدللہ فیر اوہناں دا جیہڑا پیچ اے، اوہ پاکستان دے نال پیا۔ اور پاکستان دے نال جدوں پیچ پیا تے فیر اوہ الحمدللہ آہستہ آہستہ اپنی اوقات دے وچ اوہ دوبارہ آ گئے۔ یعنی کہ اک پنجابی دی مثال اے کہ جتھوں دی کھوتی، اوتھے آن کھلوتی۔ نویں ولاگ دے نال میں دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ پاکستان زندہ باد، افواج پاکستان زندہ باد۔